دشمنہ زمانہ سیدی کے اکبر نے جڑیا یرانہ جس دم محمد چونکہ جمادی و ثانی اسم حسبت نال چلو حاضری ہو جائے جس دم محمد دشمنہ زمانہ صدیق اکبر نے جڑیا یرانا قسمت دا چمکا ستارا رسول نال غار لے غار لے اج مزار لے احمد یار سونا صدیق پیارا پڑھ لو احمد یار سونا صدیق پیارا صدیق پیارا سنیا دے اکھدار تارا رسول نال بار لے بار لے مزار رسول نال بار لے بار لے اج مزار لے آخرکار ہویا کہ اس نے محبوب علیہ الصلوۃ والسلام تھلے تشریف فرمان بیٹھ گئے حضرت عباس رضی اللہ عنہ آپ دے کندھے مبارک چڑھ کے جتھے سونا محمد رسول اللہ کہندے نے اوتھے پرنالا پھٹکا دیتا ہے کہ حضرت عباس کہندے نے پرنالے دا دکھ کوئی نہیں ہے دکھ اے جنو محمد اپنے ہتھاں دے نال لاوے عمر کون ہوندا جڑا اوں پٹ ہن فاروق اعظم رضی اللہ عنہ جب اے گل سنی آپ دی اکھاں دے وچوں ہنجو مبارک آ گئے رون لگے فاروق اعظم رضی اللہ تعالی کہندے نے قاضی صاحب جج صاحب عمر واقعی تن مجرم ہے جنو سن محمد فٹ کر دے بے عمر کون دے اس وقت عمر اپنی سزا خود تجویز کر رہا ہے اللہ کول دعا کر اے ہو جے انصاف والا ہو عمران اللہ عطا کر دے اللہ اکبر حضرت فاروق اعظم رضی اللہ تعالی فرماندے نے سونیا ہن ان کیتا جائے گا گارا بھی عمر بنا دے